پروردگار نے فرمایا کملی والے آؤ اسا تواڈے تے کتاب نازل فرمائی جڑی ہر چیز دا بیان کر دی ہے فرمایا ولا رتب ولا یابس الا فی کتاب مبین فرمایا ہر خشک تے تر چیز دا ذکر اس قرآن دے اندر فرمایا کل صغیر و کبیر مستتر اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز اس قرآن دے اندر اللہ نے مقدموں کہا دیتی فرمایا کل فی کتاب مبین اللہ نے رجا فرمایا سارا کچھ قرآن میں چھے سارا کچھ قرآن میں چھے نوجوانوں سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے آج دا خطبہ جمعۃ المبارک قرآن مجید فرقان حمید دی عظمت اور دی حفاظت دی حوالہ نالے تحفظ قرآن اور عظمت قرآن مجید دی حوالہ نالے گرامی قدر حضرات ویسے تو ہر مسلمان جڑا رسول عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے وہ محافظ قرآن ہے اسی سارے قرآن مجید اور صاحب قرآن دی عزت دی حفاظت کرنے والے ہیں مگر قرآن مجید فرقان حمید رب تعالیٰ نے ارشاد فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون پروردگار عالم نے ارشاد فرمایا کہ اسا ہی اس قرآن اس ذکر نو نازل فرمایا اور اسی ہی دی حفاظت کرنے والے ہیں قرآن مجید فرقان حمید تو پہلے بھی 3 کتاباں اللہ کریم نے آسمان نازل فرمائیا زبور تورات انجیل مگر انہاں کتاباں دے بارے اللہ کریم نے انہاں دی حفاظت دا ذمہ نہیں لیا اور آج انہاں کتاباں دے اندر تحریفات ہو گئیاں انہاں تبدیل کر دیتا گیا مفہوم بھی بدل دیتے گئے اور الفاظ بھی بدل دیتے گئے مگر 15 صدیاں گزر گئیاں قرآن مجید فرقان حمید دی زیر نو کو زبر نو زیر نہ کر سکیا کیونکہ یہ حفاظت دی ذمہ داریاں عرشاں والے خدا نے آپ لے لیا قرآن مجید فرقان حمید اندر ہی اللہ نے قرآن مجید متعلق فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین فرمایا او کتاب ہے جیدے وچ ریب کوئی نہیں شک کوئی نہیں پر سارے متقین واسطے ہدایت بن کے آئی یہ وچ ریب نہیں کیونکہ جٹ محمد نازل ہوئی اس محمد وچ عیب نہیں اس مصطفیٰ چ بھی عیب نہیں تے قرآن جڑی کتاب نازل ہوئی ہوتی اس کتاب چ بھی عیب نہیں کوئی شک نہیں قرآن اللہ دا کلام ہے قرآن مجید فرقان حمید 1500 سال تو لے کے آج تک اپنی تبانیاں دے نال روشن ہے تے سینیاں نو روشن کر رہے ہیں اللہ نے انہاں پاکیزہ سینیاں دا انتخاب کیتا قرآن دی حفاظت واسطے جڑے آج بھی حافظ قرآن ہے 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے ہر سال مسلمانہ نے عالم تراویح دے اندر رمضان المبارک دے ماہ مکرم دے اندر قرآن پڑھ دے بھی نے اور سن دے بھی نے مدرسہ لسانیہ انوار القرآن دی طرح دنیا چ لکھاں مدارس ایسے نے جڑے بچوں نو حافظ قرآن بنا رہے صبح تو لے کے شام تک اور شام تو لے کے صبح فجر تک دنیا دے ہر کونے چ قرآن پڑھیا جا رہا اور ساڑھے تے بابے اندیاں قبراں تے قرآن پڑھیا جاتا ہے جڑے قرآن دیا حفاظتہ کر کے قبراں چ چلے گئے انہاں دیا قبراں تے آج بھی قرآن پڑھیا جا رہا گرامی قدر حضرات آج مسلمانہ نے عالم پورے دنیا دے اندر احتجاج کر کے تے دسنا چاہتے ہیں کہ اسی نبی پاک دا کلمہ پڑھنے والے اسی سارے مجاہد قرآن تے حافظ قرآن تے محافظ قرآن اسی سارے تحفظ قرآن واسطے اپنی جانا بھی قربان کر سکنے وہ جڑا نبی دے نام تے جان دے سکتا ہے وہ نبی دے جان نام تے جان لے بھی سکتا ہے گرامی قدر حضرات غیر مسلمان تے قرآن تے صاحب قرآن دی توہین کر دیتی مگر اسا مسلمانہ واسطے بھی لمحہ فکری آئے کیا انہاں دی اتنی جرت نصرانیاں دی تے یہودیاں دی ہے سی کہ اس آڑے قرآن دے صاحب قرآن رسول عربی صلی اللہ علیہ وسلم دی توہین کرن ایمان ساڑے کمزور ہیں وہ بھی وقت
انہاں یہودیاں دیکھیا کہ جدوں ماما اپنے بچیاں نو یورپ دے اندر کہہ دیا سن بیٹا سو جا نہیں تے صلاح الدین ایوبی آ جاوے گا. ایتھے سبحان اللہ کہنی سی. او دور بھی اسلام دا دیکھیا جدوں یہودی ماما اپنے بچیاں نو کہہ دیا سن بیٹا سو جا نہیں تے صلاح الدین ایوبی آ جائے گا. اتنا خوف یہودیاں دے سینے اندر مسلماناں دا سی کہ ماما صلاح الدین ایوبی دا نام لے کے اپنے بچیاں نو ڈراندیاں سن. او صلاح الدین ایوبی نے مینوں تے تہانوں اج دے مسلماناں نو پیغام دیتا سی. صدیاں پہلے صلاح الدین ایوبی کو پوچھا گیا کہ اسلام تلوار نال پھیلیا یا اخلاق نال پھیلیا؟ آپ نے فرمایا مینوں اے تے نہیں پتا کہ اسلام تلوار نال پھیلیا یا اخلاق نال پھیلیا، مگر مینوں اے پتا اسلام دی حفاظت جدو ہوئے گی تلوار دے نال ہی ہوئے گی. تو مسلمانہ نے جدو دی تلوار چھوڑ دیتی. انہاں یہودیاں تے نصرانیاں نو اتنی اوقات ہوگی کہ قرآن مجید نو جلاون، رسول عربی صلی اللہ علیہ وسلم دی توہین کرن. اج پھر مسلمانوں نے ایک صلاح الدین ایوبی دی ضرورت ہے. اج پھر ایک محمود غزنوی دی ضرورت ہے. اج اسلام پھر کسے محمد بن قاسم نو آوازاں پہ دیتا ہے. گرامی قدر حضرات، آج مسلمانوں نے اپنی غیرت ایمانی دا ثبوت دینا پوے گا. میاں محمد بخش نے فرمایا سی زیراں زبراں شدہ مداں شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کائی خاصا رمضاں پائیاں. آدم چشتی مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے، ظہوری مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے، تے میاں محمد بخش دا ایک شعر ایک پاسے کہ آپ نے فرمایا زیراں زبراں شدہ مداں سب شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کائی خاصا رمضاں پائیاں. آئیے میں تو انہوں قرآن وچو قرآن دی عظمت سناواں. آخو سبحان اللہ تے پڑھیے قرآن بھائی. اللہ نے ارجاء فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. پروردگار نے فرمایا کملی والے بڑی برکت والی ذات جن نے اپنے یار تے قرآن نازل فرمایا. فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا جنہیں اپنے یار دے فرق کرنے والی کتاب ایک قرآن نازل فرمایا تاکہ میرا یار سارے عالمین ڈر سنانا والا بن جائے. اللہ نے قرآن دے وچ قرآن دی شانہ بیان فرمائیا. فرمایا ولا رطب ولا یابس الا فی کتاب مبین ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل صغیر وکبیر مستتر ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء کل فی کتاب مبین. پروردگار نے فرمایا کملی والیا اسا تواڈے تے کتاب نازل فرمائی جڑی ہر چیز دا بیان کر دی ہے. فرمایا ولا رطب ولا یابس الا فی کتاب مبین. فرمایا ہر خشک تے تر چیز دا ذکر اس قرآن دے اندر. فرمایا کل صغیر و کبیر مستتر. اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز اس قرآن دے اندر اللہ نے مقدموں کا دیتی. فرمایا کل فی کتاب مبین. اللہ نے رجاء فرمایا سارا کچھ قرآن میں چھے، سارا کچھ قرآن میں چھے. نوجوانوں سارا کچھ قرآن میں چھے. قرآن محمد سینے سارا کچھ قرآن میں چھے. امام احمد بن حنبل کو لے کر بابا آیا.
کہنے لگا لجپال میں جوان ساتھ اللہ نے مینوں بیٹی عطا کی تھی تے میرے کو اللہ نے دولت بھی بڑی عطا کی تھی تے میں منت مان لئی سخنا سکھ لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی تو بیٹی دی شادی کرانگا تے بیٹی نو جہیز وچ ساری کائنات تے دو جہاں دی دولت دیواں گا آج میری بیٹی جوان ہو گئی جدو بیٹی پیدا ہوئی سی میرے ورگا امیر کوئی نہیں تے آج میرے ورگا غریب کوئی نہیں ہون بیٹی دی شادی دا ویلا تے جہیز ساری کائنات دی دولت دینی ہے تے کی دیواں فرمایا جا بابا بیٹی نو جہیز رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے کیونکہ رب قرآن چ فرماندا کلن فی کتاب مبین سارا کچھ قرآن چے سارا کچھ قرآن چے کو سمجھن والا ہووے تے صحیح امام غزالی رحمت اللہ علیہ کو ایک بندہ آ کے کہنے لگا حضور سائنس کہندی ہے کہ ستارے حرکت کر دینے تے ستارے گھوم دینے زمین بھی گھوم دیئے سورج بھی گھوم رہے چاند بھی گھوم رہے مریخ عطار و زحل سارے ستارے پہ گھوم دینے اے بھی سائنس کہندی ہے کہ اے سیدھے بھی گھوم دینے تے اس طرح بھی گھوم دینے یعنی دو طرح اپنے مدارے چ گھوم دینے تے قرآن چ کلن فی فلقی یسبحون کہہ کے اللہ نے ستاریاں دی سیدھی چال دا ذکر تے فرمایا ہے پر قرآن چ ستاریاں دی الٹی چال دا ذکر کوئی نہیں تے حضور اے قرآن چ تسی کہندے ہو سارا کچھ تے سیدھی چال دا ذکر ہے الٹی دا کوئی نہیں آپ نے ارشاد فرمایا تو قرآن نو سمجھیا ہی نہیں فرمایا جڑی آیت تو پڑھیے اے دے وچ الٹی چال دا بھی ذکر ہے تے سیدھی دا بھی ذکر ہے اور نے پوچھا کیویں فرمایا کلن فی فلک اینو ادھرو پڑھیے پھر بھی کلن فی فلک بن دے ادھرو پڑھیے پھر بھی کلن فی فلک بن دے فرمایا ایسے آیت جو ستارے دی سیدھی چال دا بھی ذکر ہے الٹی چال دا بھی ذکر ہے پتہ چلیا سارا کچھ قرآن وچے سارا کچھ قرآن وچے گرامی قدر حضرات زمین تے آسمان دی ہر چیز دا ذکر اللہ نے قرآن فرما دیتا گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید نو کون بدل سکدا تے کون اس قرآن دی توہین کر سکدا بڑے بڑے کافر آئے ابو جہل نو بھی اے عتبہ تے عتیبہ شیبہ ابو لہب اخنس بن شریک امیہ بن خلف بڑے بڑے کافرانوں آئی تے مانسی وہ کہندے سن اسی عربی بڑی سونی بولنے ہاں تے قرآن بھی عربی ہے نا اسی قرآن دی مثل بنا کے لے آما گے اے محمد جیڑا قرآن پڑھ دے جیڑا ایک کلام پڑھ دے اتا اسی بھی بنا سکنے ہاں اے بھی عربی اسی بھی عربی اللہ نے فرمایا چلو انج کرنے ہاں نا پھر ایک چیلنج نہ کر لئیے اللہ نے چیلنج فرمایا 15 صدیاں پہلے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ یار ہو روچا بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِثْلِهِ فَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ پروردگار نے ارشاد فرمایا او میرے یار دیاں ریساں کرنا والے اللہ نے ارشاد فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ فادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین اللہ نے ارشاد فرمایا جاؤ اپنے سارے مددگار لے آؤ اللہ نے ارشاد فرمایا فاتو بسورۃ من مثلہ فرمایا قرآن دی چھوٹی تو چھوٹی سورت دی مثل بنا کے لے آؤ نوجوانوں سائیاں کوئی قرآن دی ایک آیت بھی بنا سکیا وہ بھی عربی سن قرآن بھی عربی سی پتہ چلے آؤ قرآن عربی آنل نہیں آندا ابو جہل نو بھی عربی آندی ابو لہب نو بھی عربی آندی ہے پر انہاں نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی بلال نو حبشی ہو کے قرآن دی سمجھ آئی ایک گلہ فضل دیا انہاں نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی
بلال حبشی ہو کے قرآن دی سمجھ آ گئی معلوم ہویا کہ رب دے فضل نال ہوندا ہے او دے کرم نال ہوندا ہے میں کتاباں وچ پڑھیا کہ عرب دا ایک بہت بڑا شاعر بہت بڑا شاعر سارے شاعراں دا مکے دے اندر استاد گنیا جاندا سی اللہ دی توحید تے ایمان رکھدا سی انہیں جب دیکھا کہ میری ساری قوم بت پرستی کر دیئے انہیں مکہ چھوڑیا تے آؤ ایک پہاڑ دی غار وچ جا کے تے انہیں ڈیرے لگا لے اللہ اللہ کرنی شروع کر دیتی مکے دے سارے او دے شاگرد کٹھے ہو کے تے غار دے باہر بیٹھ کے آواز دے کے کہنے لگے استاد جی اگر تسا غار چ ڈیرے لگا لے تے سانو شاعری کون سکھاوے گا اسی کدی شاگردی کران گے ساڈے شعراں دی اصلاح کون کرے گا انہیں اندروں جواب دیتا کہ بیٹا تسی روزانہ شعر لکھ کے لے کے آیا کرو تے تسی غار چ کاغذ تے یا کسی چیز تے لکھ کے چمڑے چ سٹ دیا کرو میں او دی اصلاح کر کے باہر سٹ دیا کراں گا اس طرح پڑھاں گے میرے سامنے کوئی نہ آوے میں بت پرستان دے سامنے نہیں جانا او دے شاگرداں نے روزانہ شعر تے غزل لکھ کے تے غار دے اندر اپنی غزل نو لکھ کے سٹنا انہیں او دی اصلاح کر دینی گرامی قدر حضرات وقت گزرتا جا رہا جدو اللہ نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی نا پڑھا سورۃ الکوثر میں پتہ کیوں سناوا لگا اللہ نے فرمایا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ اے جڑی تا دے نیچے دو زیران ہے نا ایک قلت مانے دے دیا اللہ فرمایا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ فرمایا سب تو چھوٹی صورت مثل بنا کے لے آؤ تو سب تو چھوٹی صورت اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ سورۃ الکوثر سب تو چھوٹی صورت اللہ فرمایا بڑیاں چھوڑو سورہ بقرہ تے بہت بڑی صورت ہے نا اللہ فرمایا کسی چھوٹی صورت ورگی صورت بنا کے لے آؤ اور 1500 سال تو قرآن دا چیلنج ہے 1500 سال تو چیلنج ہے کوئی قرآن دی مثل ایک لفظ نہ بنا سکیا ایک حرف نہ بنا سکیا کیوں انسان دی بنائی چیز دا انسان کچھ نہ کچھ کر سکتا ہے او دا کوئی نہ کوئی انسان ڈپلیکیٹ بنا کے لیا سکتا ہے ایک نے جہاز بنایا دوسرے نے راکٹ بنا لیا ایک نے راکٹ بنایا دوسرے نے میزائل بنا لیا ایک نے میزائل بنایا انہیں ایٹم بنا لیا کسی نے کار بنائی دوسرے نے ٹرک بنا دیتا اسے جہاز بنا دیتا سارے نے کسی نہ کسی نے کاپی کر کے بنا لیا کیوں انسانہ نے بنایا زنا سب کچھ بنا سکتے ہیں پر ایک مچھر دا پر ٹوٹ جائے کوئی لگا نہیں کیونکہ انسانہ دیا بڑیاں چیزاں دی مثال ہو سکتی ہے رب دی بنائی دی مثال نہیں ہو سکتی انہوں نے اپنیاں کتابہ دیا تحریفاں کر لیاں پر رب دا قرآن سی نا قرآن سی اللہ نے فرمایا لے آؤ کوئی دی مثال کوئی کاپی دے کر کے لے آؤ کوئی ایک سورت ہی بنا کے لے آؤ اللہ فرمایا کوئی ایک آیت ہی بنا کے لے آؤ گرامی قدر حضرات ان او دے شاگرداں نے نا اے سورۃ الکوثر لکھی پڑھئے قرآن نوجوانوں دے سورج جڑے ویلے سورۃ الکوثر نازل ہوئی اللہ نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ نوجوانوں اتنا آیتاں دے شاگرد نے لکھیاں انہیں لے کے گار دے اندر سٹیاں آواز دے کے کہنے لگا استاد جی میں 3 مصرے لکھ کے لے آیا استاد جی دی ربائی بنانی ہے 4 مصرے پورے کرنے مینوں چوتھا مصرا نہیں آ رہا وزن تے پورا نہیں اتر رہا کہنے لگا استاد جی یہ چوتھا مصرا لکھ دیا جائے میں 3 دے مصرے لے کے آیا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ انہیں واپس کاغذ سٹیا شاگرد نے کھول کے بیکھیا اوپر لکھیا سی اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ مَا هَذَا قَوْلُ الْبَشَرِ انہیں چوتھا مصرع لے کے بھیجا ما ھذا قول البشر اے بندے دا کلام ہے ہی نہیں سنی ماں دا پتر بولے سبحان اللہ اے بندے دا کلام ہے ہی نہیں اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ مَا هَذَا قَوْلُ الْبَشَرِ اے دے مخالفان بھی مننا پہ گیا
مخالفین بھی مننا پہ گیا کہ قرآن دی مثال نہیں بن سکتی، نہ کوئی قرآن دی مثال بنا سکیا، نہ کوئی مصطفیٰ صاحب قرآن دی مثال آ سکیا۔ گرامی قدر حضرات، اللہ نے اپنے محبوب کتاب یوں نازل فرما دیتی، فرمایا تبارک الذی نزل الفرقان، ایک فرق کرنے والی کتاب ہے، ایک فرق کر دیں دی اپنے تے بیگانے دا۔ پڑھا قرآن کدے کدے جو فرق کر دے، قرآن وچوں آج قرآن دی شان سنی جاؤ نا۔ میں نال نال اس واسطے قرآن پڑھیا کہ قرآن اپنی شانہ آپ بیان کر دے، کوئی مننے نہ مننے۔ گرامی قدر حضرات، رب نے قرآن دی شانہ اتنی بلند کر دیتیاں، ساڑھا نکا نکا بچہ قرآن مجید محافظ بھی ہے تے حافظ بھی ہے۔ میں کتاب بچ پڑھیا، اللہ نے ایک دن فرشتہ نے فرمایا جاؤ زمین برباد کر کے آ جاؤ، عذاب کر دو۔ سورے فرشتے عذاب لے کے زمین تے آئے تھے، اللہ نے تھوڑی دیر بعد فرمایا واپس آ جاؤ۔ یا اللہ کیوں؟ اللہ فرمایا بڑے تے ستے نے، پر وہ جڑے چھوٹے چھوٹے بچے صبح صبح اٹھ کے قرآن پہ پڑھ دے رہے نا، انہاں چھوٹے دی وجہ تمہیں بڑیاں دے گناہ معاف فرما دیتے ہیں۔ ساڑھے چھوٹے چھوٹے بچے صبح اٹھ کے جدو قرآن پڑھ دے، بڑے ستے ہوں دے تے انہاں دے صدقے رب بڑیاں دے گناہ معاف کری جاندہ۔ اتھے ہر بچہ حافظ قرآن، ہر بچہ محافظ قرآن ہے۔ سنیے قرآن، قرآن کا دے چھ فرق کر دے۔ انہاں نو تکلیف کیے یہودیاں نو، انہاں نصرانیاں نو تکلیف کیے، ایک کیوں کدے قرآن تے صاحب قرآن دی توہین کر دے، اصل تکلیف کیے۔ او میں دساں، اللہ نے قرآن چہ دا بیان فرمایا، اللہ نے رجا فرمایا وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ، اللہ نے رجا فرمایا جی میں زندہ تے مردہ کدے برابر نہیں ہو سکتے۔ اللہ نے رجا فرمایا وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ، اللہ نے فرمایا جی میں انا تے سجا کھا برابر نہیں ہو سکتے۔ کدرے رب نے رجا فرمایا قُلْ هَلْ يَسْتَوِي الَّذِينَ يَعْلَمُونَ وَالَّذِينَ لَا يَعْلَمُونَ، فرمایا عالم تے جاہل کدے برابر نہیں ہو سکتا۔ اللہ نے رجا فرمایا لا يَسْتَوِي أَصْحَابُ النَّارِ وَأَصْحَابُ الْجَنَّةِ، اللہ نے فرمایا جنتی تے دوزخی کدے برابر نہیں ہو سکتے۔ انج ایمان والا تے یہودی تے عیسائی تے مشرک کدے برابر نہیں ہو سکتے، کہ میں زندہ تے مردہ برابر نہیں ہو سکتے، کہ میں دھوپ تے چھاں برابر نہیں ہو سکتے، کہ میں اندھیرا تے اجالا برابر نہیں ہو سکتا۔ ایمان والا تے مشرک تے برابر نہیں ہو سکتا۔ انہاں نو پتہ نہ اسی مسلمان دی برابری کر سکنے آئے، نہ اسی قرآن دیاں برابریاں کر سکنے آئے۔ آئے دن تو ہی نہ کر کے ساڑھے دل پہ دکھاں دینے، اسی بھی یہی کہنے آئے اے دین نبی دا اج بانگ یتیمان روے پہ کرلاوے کہ ہووے کوئی عمر بہادر کہ روے نو گل لاوے۔ رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا حکمران گزرے ہندوستان دے اندر، بہت بڑا حکمران، بڑا معروف ہے تاریخ دے اندر رنجیت سنگھ۔ انہیں ایک مرتبہ اپنی ساری کبینہ بلا لی تے دربار جو بلا کے تو انہیں آکھیا کہ میرا ارادہ ہے وے کسی طریقے مسلمانہ دا قرآن بدل دے گی، ادھے وچ تحریف کریے۔ انہیں آکھیا ادھر والی صورت ادھر کر دیو، ادھر والی صورت ادھر کر دیو، ادھر دی آیت ادھر کر دیو، ادھر والی آیت ادھر کر دیو، زیرہ دیاں زبران تے زبران دیاں پیشاں بنا دینے ہاں۔ رنجیت سنگھ نے جدو انہاں آکھیا نا، ایک وڈیرا جب بابا اٹھ کے کھڑا ہو گیا، کہنے لگا تو چلا ہو گیا، ابو جال کو عربی ہو کے تے قرآن نہیں بدلیا کرا، کہرے کو پنجابی ہو کے کیویں بدلیا جانا۔ انہیں آگیا جے بدل بھی لویں تے برکیاں تو بدل لویں گا تے آج سینیاں جو کون بدلے گا، سینیاں جو کون بدلے گا، کیونکہ دیا حفاظت دیا ذمہ داریاں عرشہ والے خدا نے آپ لیاں۔ ہارون رشید بادشاہ دا پتر مامون الرشید او دے
دربار دے اندر ایک یہودی آیا کہ انہیں بڑی علمی گفتگو کی تھی. مامون الرشید نے انہوں آکھیا کہ تو اتنا صاحب علم ہے تو اسلام قبول نہیں ہو کیوں نہیں کر لیتا؟ اتنا تو سمجھدار ہے، عقل مند ہے. اللہ نے تینوں صورت بھی بڑی حسین عطا کی تھی، آواز بھی سونی ہے، علم بھی بڑا ہے. اللہ نے تینوں صاحب کلام بھی بنائے، صاحب بصیرت بھی ہے. اسلام کیوں نہیں قبول کر لیتا؟ وہ کہنے لگا نہیں جی نہیں، میرے بات ہے، میرے باپ دے دادے دا دین ہی ٹھیک ہے. چلا گیا. ایک سال دے بعد آیا تے مامون الرشید دربار وچ انہیں نبی پاک دا کلمہ پڑھیا نالے مسلمان ہو گیا. اٹھ کے انہیں قرآن تے صاحب قرآن تے اسلام دی عظمت دے اوتے بڑی سونی تقریر فرمائی. مامون الرشید بڑا حیران ہو کے کہنے لگا کہ میں تینوں پچھلے سال اسلام دی دعوت دیتی تو میری دعوت قبول نہ کی تھی، اسلام قبول نہ کیتا. آج تو کلمہ بھی پڑھ کے آیا اسلام تے قرآن تے کملی والد دی شان وچ تقریر بھی کی تھی، وجہ کی ہوئی؟ کہنے لگا بادشاہ تو میں نے آکھا سی کہ میں بڑا بصیرت والا تے بڑی عقل والا تے میں اسلام کیوں نہیں قبول کردا؟ کہنے لگا ایک دن میں نے بیٹھے خیال آیا کہ میں آزما کے دیکھاں کہ کیڑا دین سچا ہے تے اپنی اصل حالت تے کیڑا دین ہے. وہ کہندا میں تورات دے 3 نسخے لے، 3 نسخے یعنی 3 تورات دی کتاباں لیاں. انہاں 3 کتاباں میں علیحدہ علیحدہ تحریف کر کے تے میں انہاں وچ تبدیلی کر دیتی. کہنے لگا میں پکڑ کے نہ تے یہودیاں دے کنیسہ دے اندر عبادت خانے چ گیا تے انہاں دے وڈے عالماں نوں میں آکھیا کہ اے میں تورات دے 3 نسخے لے کے آیا نو خرید لو. کہندا انہاں خرید لے. کہندا پھر میں انجیل دے 3 نسخے لے تے او دے چ تبدیلیاں کر کے تے میں عیسائیاں دے پادری کول گرج چ گیا. میں مختلف پادریاں نو او عیسائیاں دے او انجیل دے نسخے بیچ دیتے، انہاں بھی خرید لے. کہنے لگا پھر میں قرآن دے 3 نسخے لے تے میں انہاں چ تبدیلی کر کے نہ تے مسلماناں دے مدرسے گیا تے میں انہاں نے آکھیا قرآن خرید لو. انہاں آکھیا ٹھہر جو پہلے چیک کر لئیے. نکا جا بچہ بلا کے آکھیا ذرا چیک تے کر. انہیں آکھیا جی یہ ٹھیک نہیں. ٹھیک پوچھا کیوں؟ اوکھے میں حافظ قرآن میں قرآن پڑھ کے ویکھیا انہیں وچ بڑیاں تبدیلیاں کیتیاں. کہندا مینوں سمجھ آ گئی کہ آ دین سچا ہے. او جنہاں دے چھوٹے چھوٹے بچے حافظ قرآن تے محافظ قرآن ہے، اے دین سچا ہے. حضرت امام یحییٰ فرماندے نے میں مکہ شریف گیا. توجہ ہے میرے کول؟ یہ میرے بڑے پرانے بیلی چودھری ہاتھ صاحب تشریف لے آئے نے تے وہ اس واسطے اگے آگے نے کہ انہوں نے پتا کہ میں ناراض ہاں تے تو کہ لیٹ آئے نے تو میں سمجھ گیا. بہرحال بسم اللہ تشریف رکھو. حضرت امام یحییٰ کو پوچھا گیا، یحییٰ بن اقسم آپ کو پوچھا گیا کہ حضور یہ واقعہ مامون الرشید دربار سے گزرے ہے. انہوں نے فرمایا بالکل ٹھیک گزرے ہے. حضور کیوں؟ ان توجہ میرے بعد رکھا جا ذرا میرے بعد توجہ رکھو. پوچھا کیوں؟ آپ نے فرمایا جدو آئی نا تورات انجیل تے زبور دی واری تے اللہ نے قرآن مجید فرمایا بِمَسْتُحْفِظُوا مِن کتاب اللہ. اللہ نے فرمایا کہ اساں انہاں دی ڈیوٹی لگا دیتی کہ اپنی اپنی کتاباں دی حفاظت کرو. او یہودیو اپنی زبور تے تورات دی حفاظت کرو تے عیسائیو اپنی انجیل دی حفاظت کرو. فرمایا انہاں دیاں ڈیوٹیاں علماء دیاں سن کہ اپنی کتاباں دی حفاظت کرن. او تبدیل ہو گئیاں تے جدو آئی نا قرآن دی واری اللہ نے رجا فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ نے فرمایا اس قرآن و ایسائی نازل فرمایا اسی اس قرآن دیا حفاظت کرنے والے ہیں. اللہ نے قرآن و نازل بھی آپ فرمایا یہ دیا حفاظت بھی آپ کر دائے. میں تے اکثر پڑھیا کرنا وہاں یہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن. ہن جیدے جیدے واسطے ہاتھ کھڑا کر لوے. ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن. ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن. تو یہ نہ سمجھیا سی صاحب نے شیر پڑھیا اور میں پہلے قرآن دی دلیل دیواں. اللہ نے رجا فرمایا وکیلی یا ربی اللہ اولائی قوم لا یؤمنون انہو لکا
كريم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى ترجمہ کر کے دیکھ لو ہی بند ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے سارے مل کے میرے نال پڑھیے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدا نہیں کسے ہوری دا بیان چنگا اور میں تواڈی آواز سنی ہے کسے ہوری جنوں نہیں لگ دو بولے کسے ہوری دا بیان چنگا لگدائی نہیں ہاتھ کھڑے کر کے سارے لہرا کے ایک باری بولو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدائی نہیں کسے ہوری دا بیان چنگا لگدائی نہیں دل نبی دے نظارے کھولو راجدائی نہیں سونا اے ہو جایا جگ وچوں لبدائی نہیں نوجوانو اللہ نے قرآن دیا شانہ بیان فرمایا اِلَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ کدھر رب نے رشاہ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان اللہ نے فرمایا او رحمان جنہیں اپنے یار نے قرآن پڑھایا عرض کی دیا اللہ قدوں پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد چ پڑھایا بنایا محمد نے قرآن پہلے پڑھایا میں تے تو اجے دنیا تے آئے نہیں دنیا بنی نہیں اللہ فرماندا الرحمن علم القرآن خلق الانسان اللہ فرماتا الرحمن جنہیں یارنوں اودوں قرآن پڑھایا جدوں انسان اجے بنایا ہی نہیں کون قرآن چینج کرے کون قرآن دی تحریف کرے کون قرآن مجید نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے قرآن نو کون تبدیل کر دیا کوشش کرے میری ملت دے نوجوانوں اسلام تے ایک او بھی دور آیا سی خلیفہ مامون الرشید نے آخر کے قرآن یہ اللہ کا کلام نہیں یہ مخلوق اور سارے علماء کٹھے کر لے مشاہد کٹھے کر لے اپنی تلوار اس طرح کر کے نیام میں باہر نکال کر نے آخیا دسو قرآن مخلوق کے کلام ہے سارے تلوار تو ڈر گئے سارے چپ کر گئے کئیاں نے آکھا ہاں جی تسی ٹھیک کہہ رہے ہو مختلف الفاظ بول کے جان چھڑا کے جا رہے ایک بابا اٹھ کے کھلوتا اس بابے دا نام سی حضرت امام احمد بن حنبل اٹھ کے ناتے آپ نے بادشاہ دے سامنے آپ نے فرمایا نا نا اے رب دا کلام ہے مخلوق نہیں تو کہ مخلوق بعد چ پیدا ہوئی رب دا قرآن تے عدلی ہے آپ نے فرمایا اے کلام اللہ اے مخلوق نہیں خلق قرآن دا بہت بڑا فتنہ اسلام دے وچ گرامی قدر حضرات جدو بغداد وچ پیدا ہو گیا نا ایک بابا پورے زمانے چ اڑیا تے اودا نام سی امام احمد بن حنبل آپ فرماتے ہیں جدو میں نے قیدی کر کے لے کے جا رہے نا تے رستے چ کہ میں نے ڈاکو ملیا تے میرے کاننے چ کہن لگا اڑیا رہی گل تے کہن لگا بابا اپنی گل تو پیچھے نہ ہٹی قیامت دن اسا سارے تیرے پیچھے جانا ہے یہ تو ہٹ گیا نا آج نبی دی ساری امت پھسل جائے گی کیونکہ وقت دا امام پھسل جائے نا
امام ابو حنیفہ جا رہے تھے، بارش ہو رہی تھی، چکڑ بڑا، تے ایک چھوٹا جا بچہ بھی آپ دے اگے اگے جا رہا تھے، آپ بچہ سمجھ کے فرماتے ہیں بیٹا ذرا پاؤں دبا کے رکھی کدھر پھسل نہ جاویں، تے نکا جا بچہ مڑ کے کہندا ہے میں پھسل گیا خیر ہے نہ کلا ہی پھسلنا ہے، سونیا کدھر تو نہ پھسل جاویں ساری قوم پھسل جاوے گی، کدھر تو نہ پھسل جاویں ساری قوم پھسل جاوے گی، راہبر تے رہنما پھسل جاوان ساری قوم پھسل جاندی ہے، او دا استقامت دے نال اپنے پاؤں تے کھڑا ہونا راہبر تے رہنما دا بڑا ضروری ہوندہ ہے۔ ایک بابا اڑیا او دا ناس امام احمد بن حنبل، بادشاہ نے آکھا کوڑے ماراں گا، فرمایا جدو مارے تے گنتی نہ کری، اچھا بولو سبحان اللہ۔ او جڑے بابے نے پھر حفاظت کی دیا، نوجوان جڑے پہلے کوڑے مارن دا حکم دیتا گیا، خلیفہ معتصم باللہ نے امام احمد بن حنبل نے جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا گیا، آپ نو جڑیاں بیڑیاں پہنائیاں گئیاں، او بیڑیاں دا وزن آپ دے جسم نالوں بھی زیادہ سی، پر بابا انہاں بیڑیاں نو کدیاں تے چکے لئی جاندا ہے۔ کوڑے مارن والے نو حکم ہویا کوڑا مار، انہیں پہلا کوڑا ماریا، امام احمد بن حنبل دی آواز آئی، فرمایا اللہ اکبر، انہیں دوسرا کوڑا ماریا، فرمایا سبحان اللہ، انہیں تیسرا کوڑا ماریا، فرمایا قرآن کلام اللہ۔ نوجوانوں کوڑے ماری جاندے نے، بابا نعرے لگائی جاندا ہے، انہیں کوڑے مارے انہیں کوڑے مارے، امام احمد بن حنبل فرما دے میں انج لگیا کہ میں میرا دماغی توازن بگڑ جائے گا، میں پاگل ہو جاواں گا، فرما دے فکرہ مینوں لگ گئیاں کدھرے دماغ بگڑ جاوے، نہ کدھرے قرآن دے کلام الہی ہو تو مکر نہ جاواں، فرما دے ماں کھوڑے کھا کھا بھی ہوش ہو گیا، مینوں لگیا میں مر گیا، فرما دے 3 دن دے بعد ہوش آئی، حکیم نے جسم دا گوشت کٹیا، مردہ گوشت کٹیا، بابا جی جڑے ویلے ٹھیک ہو گئے، نوجوانوں دوبارہ جیل چ ڈکیا گیا، ایک بندہ آ کے کہنے لگا نیاں ماراں کھاندے ہو، قرآن پیچھے نیاں ماراں کھائی جاندے ہو، کوئی انج دا جملہ بول دیو جان چھٹ جاوے، اللہ دی بارگاہ تے مجرم بھی نہیں بنو گے۔ فرمایا ایک باری جیل دی کھڑکی جو باہر ویکھ، انہیں کھڑکی جو باہر ویکھیا، لکھاں لوگ قلم دباؤ لے کے بیٹھے ہوئے نے، فرمایا میں مکر گیا سارے مکر جانے، نوجوانوں بابا کوڑے کھاندا رہا، پر مقام کی ملے جدو امام احمد بن حنبل دا وصال ہویا، کسے خواب وچ ویکھ کے پوچھیا کی بنیا، فرمایا اللہ نے عرش دے نیچے کرسی بٹھا کے مینوں بٹھایا، فرمایا فرشتے آؤ، انہیں میرے قرآن لی بڑیاں ماراں کھدیاں نے، قیامت تک دیتے ہیرے تے جواہر نہ چھابر کر دے رہو، پوچھیا ملیا انعام کی ہے، فرمایا اللہ نے فرمایا تیرے چہرے تے میری قرآن دی وجہ تو کوڑے وجہ نے، آج میں تیرے سامنے اپنا چہرہ کر دینا، ویکھی جا قرآن پڑھی۔ پچھلیاں امتاں دے نبی اپنی کتاباں دے حافظ ہوندے سن، ایتھے نکے نکے بچے حافظ قرآن نکے نکے بچے حافظ قرآن، کون قرآن نو مٹاوے گا، کون مٹا سکتا ہے، وہ آپ ہی مٹ گئے جڑے قرآن تے صاحب قرآن نو مٹانا دی کوشش کر دے رہے، 15 صدیاں بدر گزر گئیاں، اج بھی قرآن دی کو ایک آیت دی مثل لے کے نہ آ سکیا۔ اللہ تعالیٰ سانو قرآن مجید دی حفاظت دی ہمیشہ توفیق عطا فرمائے۔